ہن نبی موسیٰ دی کلی ماں نو قرآن نے کی آکھیا ہے؟ وہ بولو تے صحیح تے ساریاں بیویاں ایک دن نبی علیہ السلام کو آندیاں نے تے آندیاں نے محبوب جی بخاری جے بخاری سی البخاری اے کیسرو کسرا دیاں عورتاں انہاں زیور پاندیاں نے تے سانو بھی چاہیے تے اسی آخر تھوڑیاں بیویاں وہاں ای کو ماریاں موٹیاں تھوڑیاں وہاں تے سانو بھی چاہیے زیور اللہ اللہ جدو انہاں مطالبہ کیتا نا تے نبی علیہ السلام ناراض ہو کے چلے گئے تے پتہ جی کتھے رہے لو جو اللہ اماں جی عائشہ دے حجرے تے اتے ایک حجرہ سی پورا مہینہ ہو دے جی رہے بھی ایک مہینہ میں تھوڑے گھر نہیں ہونا رہے اماں عائشہ دے حجرے دے اتے 29 دن گزر دینے تے حضرت آقا علیہ السلام تشریف لائے تے 29 دینے تے جدو اماں عائشہ دے حجرے چ پیر رکھ دینے تے میری تیری ماں اماں جی عائشہ فرماندیاں نے سونیا تسی فرمایا سی ایک مہینہ نہیں ہونا آج تے 29 دن ہوئے نے فرمایا عائشہ پریشان نہ ہو عربی مہینے 29 دنہ دے بھی ہندے نے تے اماں عائشہ دا بستر کیدا بستر اماں عائشہ دا بستر لاہوریو جبریل وہی لے کے آؤندا ہی نہیں جب تک بستر عائشہ دا ہندا نہیں یہ بھی خاصا میری ماں نو ملے ہے اماں جی فرماندیاں نے میرے تے رب نے او انعام کر چھڑے میں ساری زندگی اللہ دے کے سجدے چ پئی رواں تے میں او دا شکریہ ادا نہیں کر سکا یہ بھی میرے تے انعام ہے حضرت اماں جی ام سلمہ نو بھیجیا نا بیویاں نے ساریاں بیویاں نے 2 گروپ سن نا حضرت عائشہ حضرت حفصہ حضرت سودا ایک گروپ علیحدہ سی اماں جی ام سلمہ تے دنیا بیویاں دا گروپ علیحدہ سی جدو آقا اماں عائشہ دے گھر ہوندے سن ادو صحابہ تحفے بڑی کثرت نہ بھیجدے سن دوسریاں بیویاں دے گھر آپ جاندے نہیں بھیجدے صحابہ نہیں انہیں لوگ تحفے بھیجدے سن اماں عائشہ دے گھر تے اماں جی ام سلمہ نو بھیجیا ہے پہ جا کے اللہ رسول نے گل کر کے آ پہ جدوں عائشہ دے گھر تسی ہوندے ادو ہی تحفے بھیج دینے جدوں ساڈے گھر آؤ صحابہ نو کہو ساڈے گھر اج بھی تحفے بھیجن تے آقا فرماندے نے سلمہ ام سلمہ لا توزینی عائشہ عائشہ دے بارے چ مینوں دکھ نہ دے عائشہ دے بارے چ دکھ نہ دے حضرت اماں جی ام سلمہ فرماندیاں نے جدو جگاں دے پیر کو میں گل سنی ہے تے میں کہنیاں سونیاں میں معذرت چاہنیاں اگر تھانوں میری طرفوں دکھ پہنچیا ہے تے بیبیاں کو ریانا گیا حضرت فاطمہ الزہرا نو بھیج دیتا ہے اپنی بیٹی نو کہ جگاں دے پیر فاطمہ نہ پیار بڑا کر دینے فاطمہ نے آن کے گل کیتی ہے آقا فرماندے نے فاطمہ کیا تو نہیں چاہتی جدے نہ تیرا باپ محبت کر دے تمہیں او دے نہ پیار کر تینو پتہ فاطمہ زمین دی ترتی تے ساریاں بیویاں دے وچوں میں سب تو زیادہ پیار کرنا تے عائشہ نہ کرنا اماں جی عائشہ دا بستر ہے تے قرآن تو ہن وہی نازل ہوئی جیا قرآن سن لو تے کلیجے ٹھار لو اللہ فرماتے ہیں یا ایوہ النبی کل ازواجکا ان کنتن تریدن الحیات الدنیا وزینتہا فتعالین امتکن و اسرحکن سراحا جمیلا وَإِن كُنتُنَّ تُرِدْنَ اللَّهَ وَرَسُولَهُ وَالدَّارَ الْآخِرَةَ فَإِنَّ اللَّهَ أَعَدَّ لِلْمُحْسِنَاتِ مِنكُنَّ أَجْرًا عَظِيمًا اے نبی دیو بیویو اگر تھانو دنیا دا مالو منال چاہیے مال لیں دیاں جاؤ تے نبی دے گھر چوں نکل دیاں جاؤ اگر آمینہ دا لال چاہیے تے پھر دنیا دا مال نہیں ملے گا کتاب التفسیری سورہ احزاب دی تفسیر لکھ دیا امام بخاری رحمہ اللہ نے الفاظ آنے جدو ایت نازل ہوئی آقا فرماندے نے عائشہ تمہیں باپ ابو بکر نہ مشورہ کریا تینوں مال چاہیے کہ آمینہ دا لال چاہیے
تے نال آقا فرماندے نے عائشہ فیصلے چ جلدی نہ کری، تینوں پتہ ہے کہ میں محمد تیرے تو بغیر نہیں رہ سکتا، جلدی نہ کری۔ اللہ اللہ اللہ۔ حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ کی فرما دیا نے، سن لو جواب ماں دا، جیڑا عقیدہ میری ماں دا ہی اس زمین دی دھرتی تے ہوئی عقیدہ اہل حدیث دا۔ اماں جی فرما دیا نے محبوب جی مینو ایک بات دا جواب دیو نا، میں قرآن حدیث سنن تو بعد باپ ابو بکر دے دروازے تے مشورہ کرن جاواں گی، میرا ایمان سلامت رہ جائے گا۔ تے میری تیری ماں قرآن سن کے حدیث سن کے ابو بکر دے دروازے تے جائے مشورہ کرن، او دا ایمان تے سلامت نہیں رہندا۔ میں تے تو قرآن حدیث سنن تو بعد امام ابو حنیفہ دے دروازے تے جائیے رحمت اللہ علیہ، امام شافعی دے دروازے تے جائیے یا کسے پیر بزرگ دے دروازے تے جائیے، ساڈا ایمان کیویں سلامت رہ جاندا ہے؟ تے اللہ فرماندے نے یا نساء النبی لستن کا، یا نساء النبی من یأتی منکن بفاحشۃ مبینۃ یضاعف لها العذاب ضعفین وکان ذلک علی اللہ یسیرا ومن یقنط منکن للہ ورسولہ وتعمل صالحا نؤتها اجرها مرتين وأعتدنا لها رزقا كريما۔ اے نبی دیو بیویو اگر تسی گناہ کرو گیاں تے تھانوں عذاب بھی ڈبل ہی دیاں گا، اگر نیکی کرو گیاں تے نیکیاں دے اجر بھی ڈبل دیاں گا، کیونکہ تسی یا نساء النبی، یا نساء النبی، یا نساء اے نبی دیو بیویو، امراتن دی جمع نساء، یا نساء النبی لستن کا احد من النساء، اے نبی دیو بیویو تسی عام عورتاں ورگیاں عورتاں نہیں جے۔ اللہ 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 اگے کیے ان اتقیتن، اے جڑی تنہ تے پیچھے من کنہ ایک جمع مؤنث دی ضمیر ہے، یہ ساریاں بیویاں نو اللہ خطاب کر دے، نبی دیے ساریاں بیویاں اللہ فرماندے نے تقوی اختیار کر دیاں رے آجے فلا تخزان بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا۔ تو آدھے دروازے تے کوئی بندہ ہوندا ہے تے انہوں نرم لہجے چ جواب نہ دیا جے، بولنا تے اچھے طریقے نہ بولنا، بہتا کرخت تے سخت بھی نہیں بولنا، تے دجی گل اے وے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ، اے نبی دیو بیویو اپنے کراچ ٹھہریاں رے آجے وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى، جیڑیاں جہلیت دیاں عورتاں نے انہاں دی طرح بناؤ شنگار کر کے کراچوں نہ نکلے آجے، وَاقِمْنَ الصَّلَاةَ نماز پڑھ دیاں رے آجے، وَآتِينَ الزَّكَاةَ زکاة دین دیاں رے آجے، وَآتِينَ اللَّهَ وَرَسُولَهُ تے اللہ دے رسول دی اطاعت کر دیاں رے آجے۔ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اے نبی دے گھر والے اسی ارادہ کر لیا تھوڑے کو نپاکی نو دور کرن دا، تھانو اسا پاک کرنا ہے، ہمیشہ ہی پاک کرنا ہے۔ وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا، ہن اہل بیت دا لفظ آیا تے پیچھے خطاب کنہ نو ہو رہا ہے؟ اگر بیوی اہل بیت نہیں تے میں کائنات کسے نو اہل بیت منتا ہی نہیں۔ یہ تے پیغمبر نے اپنی چادر چ حضرت حسن حسین علی تے فاطمہ نو داخل کر کے دعا کی تھی، اللہم ہؤلاء اہل بیتی، اللہ میرے اہل بیت والے نے۔
تے دماد ہوندا ہی اہل بیت چ جنہوں ایک بیٹی دیتی ہے انہوں اہل بیت ماننا جنہوں دو دیتی ہیں انہوں کیوں نہیں ماندا وہ بول دے نہیں دو دے کے بھی جدو دوسری فوت ہوئی تو اس تو بعد بھی آقا نے فرمایا عثمان اگر میریاں 40 بیٹیاں بھی ہوتیاں میں واری واری کر کے تیرے نکاح قربان کردہ جاندہ اللہ اللہ. ہن آئیے ذرا غور کیجئے حضرت اماں جی عائشہ صدیقہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالی کہہ دیو رضی اللہ تعالی عنہا فرماندے نے آقا علیہ السلام عائشہ 3 دن ہو گئے نے تے جبریل میرے کو ہوندا رہا کیویں اللہ اکبر کبیرہ حدیث سے سن لو حضرت اماں جی فرماندیاں نے قال علی رسول اللہ صلی اللہ علیہ وسلم اریتو کے فی المنام سلاسل آلن یجیو بکل ملک فی سرکت من حریر فقال لی حاضہی امرأتکا فکشفت عن وجہک الصوب فائزا انتہی فقلتو ایکن حاضا من اند اللہ یمزہی جگان دے پیر فرماندے نے عائشہ 3 دن جبریل جیڑا ریشم دے رومال دے اندر تیری تصویر لے کے آندا رہا ہے تے جدوں میں کھولنا سا تو ہنی سا تے جبریل آندا سی سونیا حاضہی زوجتو کے فی الدنیا والآخرہ. آقا فرما دینے عائشہ وہ ریشم دے رومال نو میں کھولنا سا نا تو نہیں سے ہن جدا انتخاب رب کرے تو انہوں غلط آکھے تیری میری بیٹی دے رشتہ دی واری آئے کوئی موچی کرے کوئی ایم پی اے کروائے ایم این اے کروائے کوئی وقت دا چودھری کرائے کوئی کاؤنسلر کرے موچی کرے نائی کرے تے او دے اتے شک کرنا ہے جدے رشتے دی واری آئی ارشا تو رب خود کرے جیڑا انتخاب میرے رب دا ہے او دے انتخاب نو گالیاں دینا ہے ظالمہ تے نبی دا خواب اللہ دی وحی ہویا کردا ہے جہان دے خواب جھوٹے ہو سکتے ہیں نبی دا خواب غلط نہیں ہو سکتا. آقا فرماندے نے 3 دن جبریل آندا رہیا ہے عائشہ تیری رومال چ تصویر لپیٹ کے لے ہوندا سی تے جدوں میں کھولنا سا تو ہنی سے تے نال جبریل آندا سی محبوب جی اللہ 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 جبریل آندا سی فائزا انتہیا فقلت ان یکن ھذا من عند اللہ کہو سبحان اللہ سونے آئے اللہ دی طرف ہوئے حاضہی زوجتو کے فی الدنیا والآخرہ سونے آ محبوبہ جبریل آن کے آندہ سونے آ اے جڑی بیوی عائشہ تھوڑی دنیا چوی بیوی ہے تے آخرت چوی بیوی ہے وقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم عائشہ تو زوجتی فی الدنیا اور دنیا والیوں سن لو میں محمد دی زبان دے وچوں عائشہ صرف دنیا تے آخرت چی میری بیوی نہیں عائشہ جنت بھی میری بیوی ہے. اپنے ایمان دی فکر کر جیڑا حقیقی ایمان دا ادب نہ کرے انہوں کی آندے ہو وہ بولو تے صحیح کی ہویا ہے حرام دا بڑا بغیرت آدمی ہے آندے ہو نا بڑا کتا آدمی ہے جڑا ماں دا ادب نہیں کرتا جڑا حقیقی ماں دا نہ کرے انہوں تے حرام دا جڑا ایمانی ماں دا نہ کرے بولو او دے بارے کی خیال ہے اور بندہ منافق ہو سکتا ہے کافر تے ہو سکتا ہے فاسق بھی ہو سکتا ہے فاجر بھی ہو سکتا ہے بدعمال بدافعال بھی ہو سکتا ہے بد کردار بھی ہو سکتا ہے بد اتوار بھی ہو سکتا ہے نافرمان بھی ہو سکتا ہے دشمن قرآن اور گستاخ بھی ہو سکتا ہے بدماش بھی ہو سکتا ہے لیکن ایک گل یاد رکھ جڑا ماں عائشہ دا گستاخ ہے وہ مومن نہیں ہو سکتا
یہ میرا عقیدہ نہیں، یہ قرآن دا عقیدہ. بولو. آقا فرماندے نے عائشہ، ایک دن اماں جی عائشہ نا بیٹھیاں نے تے آندیاں نے محبوب جی میرے واسطے نا دعا ہی کر دے ہو، دعا کر دے ہو. اللہ اللہ کی کر دے ہو؟ ادعو لی ادعو اللہ لی. فرمایا اللہ دے رسول میرے واسطے دعا کر دے ہو. لما رأیت النبی طیب النفس، تے جگاں دے پیر دا موڈ بڑا اچھا ہے. میرے پیغمبر دا بعض وال بندہ ہوندہ ہے نا اچھے موڈ چ ہوندہ ہے، خوش باشی چ ہوندہ ہے، جیڑی گل کو وہ مان جاندہ ہے. تے آقا علیہ السلام بڑے اچھے موڈ چ نے. تے اماں جی فرماندیاں نے سونیا میرے واسطے دعا کر دے. ہن لگی جے دعا ہون ماں عائشہ نو گالاں دین والیا، اے نبی دی دعا تے غور کر. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے اللہم اغفر لے عائشہ ما تقدم من ذنبہا وما تأخر وما اسرت وما آلنت فضحکت عائشہ حتی سکت راسها فی حجر رسول اللہ صلی اللہ علیہ وسلم. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام اللہ میری عائشہ دے پہلے گناہ معاف کر دے، اللہ میری عائشہ دے پوشیدہ گناہ بھی معاف کر دے، اللہ میری عائشہ دے ظاہر تے پوشیدہ گناہ سارے ہی معاف کر دے، اللہ اگلے پیچھے گناہ معاف کر دے. فضحکت عائشہ تو اماں جی عائشہ پئیاں جدو نبی نے دعا کی تی تے ہس پئیاں تے خوشی دے نال ہی نہ لاہوریو اپنا جیڑا سارے نبی دی گوچ رکھ دیندیاں نے خوشی دے نال ہی. آقا فرماندے نے عائشہ فقالا ایسرو کے راضی ہو گئی ہیں. فرمایا عائشہ راضی ہو گئی ہیں. تے اماں جی عائشہ صدیقہ فرماندیاں نے دعائی میری دعا سن کے راضی ہو گئی ہیں. وَمَالِي لَا يُسُرُّنِي دعا کا سونے جے اے دعا سن کے میں راضی نہیں ہونا تے پھر کدوں راضی ہونا ہے. تے اگے آقا کی فرماندے نے اللہ اللہ واللہ انہا لدعونی حسہ. فرمایا لوگو آقا فرماندے نے عائشہ جیڑی دعا میں تیرے بارے چ کیتی ہے میں ہر امتی دے بارے چ کرنا ہوں. اللہ میری امت دے جڑے جنے لوگ نے نا اونا دے اگلے پچھلے جنے پسیدہ زار نے اللہ میری امت دے لوکاں دے گناہ بھی معاف کر دے. وہ کوئی ایویں دا نبی یار کوئی پیر لے آؤتے صحیح جڑا تھوڑے واسطے تہجد چ دعاواں کرے. روایت کہوں دی ہے نا نبی علیہ السلام ایک آیت پڑھ کے ہی رات روندے رہے ان تعذبہم فإنہم عبادک. اللہ جے انہاں نو عذاب دیں گا بندے تے تیرے ہی ہون گے، بندے تے تیرے ہی ہون گے. تے جے انہاں نو معاف کر دیں گا تینوں پوچھن والا ہی کوئی نہیں. پوری رات ایکو ایچ ہی گزار دیتی. صبح نماز پڑھائی حضرت عمر نو صحابہ نے گیا پہ ساری رات ایکو ایچ ہی پڑھ کے اللہ دے رسول ہوندے نے دو صحابہ سناب دے نال ایک سجے ایک کھبے. انہاں نے عمر نو کہا یار تو پوچھ تیرے چ جرت ہے. ہاں نہیں پوچھنا پوچھتے صحیح. نبی علیہ السلام فرماندے نے عمر منو اپنی امت دے گناہ گاراں دا بڑا فکر. پھر اللہ نے کو وعدہ بھی کیتا جے فرمایا اللہ نے کیا سی میں 70,000 بندہ بغیر حساب تو جنت چ داخل کراں گا. تے میں کہا اللہ امت بہت ہی بندے تھوڑے نے. رب نے کیا 70,000 نہ 70,000 نو ضرب دے دے 4 ارب 90 کروڑ بندہ بندہ ہے انہا جہنم میں جنت بغیر حساب تو ہی داخل کر دیا گا. میں پھر کیا اللہ امت بہت ہی بندے تھوڑے نے فرمایا ایک نہ 70,000 نو ضرب دے دے. چل دیاں 10 آنا 20 آنا پھر 70 نا پھر اینڈ تے رب نے کیا وَلَا سَوْفَ يُؤْتِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ. سونیا تو جویں کہیں گا ہی اوویں تینوں راضی کر دے. پھر کیویں دل کردا جے ایڈے سونے پیر نو چھڈ کے دوجے پاسے جان کیا جی رب
ایتھے لوگ نگیاں نگیاں بتیاں بالی پھر دے نہیں کہنے سورج نو چھڑ کے بتیاں نہ بالو سورج تو سر تے لاٹا مارے تے باہر ایک موم بتی بال کے بیٹھا ہے بول دے نہیں دیوا بال کے بیٹھا ہے چوک سے تے ننگن آلیا کی کہنا ہے بھی دیوا ہی ہے کہ سورج سر تے لاٹا مارن دیا تے دیوا بال کے بیٹھا ہے اے بھی دیوا ہی ہے اللہ اللہ سورج ہندیاں جو دیوا بالے تے احمق اس نو کہیے مرشد ہندیاں احمد ہندیاں جو مرشد لبے تے اس دا نام کی لئیے کیڑا نقص نبی وچ ڈٹھا تے نبیوں نسبت توڑی نسبت توڑ مدینے والو غیران دے نل جوڑی اس واسطے آمینہ دے لال تے ہوندیا کہ تجھے دی لوڑ نہیں اسی آنے پوری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تیرے واسطے دعاواں کر دینے میرے واسطے دعاواں کر دے رہے حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دے بارے جگان دے پیر فرمان دینے قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم فضل عائشہ علی النسائی کا فضل السرید علی سائر الطعام بخاری مسند احمد ترمذی ابن ماجہ دی حدیث ہے آقا فرمان دینے دنیا والے ہو میری عائشہ نو کائنات دیاں عورتان دے اتے اس طرح فضیلت حاصل ہے جویں شریف دے کھانے نو سارے کھانے آتے افضلیت حاصل ہے شریف ورگا کھانا کوئی نہیں سارے کھانے آتے اتے افضلیت کنو ہے شریف دا پتہ جی گوشت دے شور وچ روٹی دے ٹکرے پائے جاندے نے نا کچھ دیر تو بعد وہ وچ حل ہو جاندے نے گل جاندے نے انہوں کھاؤ تو انہوں شریر کیا جاندے فرمایا اس کھانے ورگا کھانا کائنات دے اندر ہے ہی کوئی جیڑا کھانا شریر دے اے دے ورگا کھانا کوئی نہیں پوری دنیا دیا عورتاں دے اتے سب تو افضلیت سب تو عظمت حاصل ہے وہ میری عائشہ صدیقہ نو رضی اللہ تعالی عنہ جس طرح سرید ورگا کھانا کو نہیں ایویں عائشہ ورگی عورت بھی کوئی نہیں سبحان اللہ سبحان اللہ میرے بھائیو انشاءاللہ اگلا جمعہ ایسے ہی جگہ تو میں شروع کرانگا بڑی تشنہ مضمون رہ گیا کافی باقی حضرت اماں عائشہ صدیقہ دا انشاءاللہ اگلے جمعے ایسے ہی جگہ تو گال شروع ہوئے گی ٹائم نہ تشریف لے آجے وآخر دعوانا ان الحمدللہ ان الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اما بعد فان خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد